أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے. صاحبو عزیز ساتھیو محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکیا 29واں پارہ سورت کا نام سورہ قلم. اس مقام تے رب ذوالجلال نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک صفت کا تذکرہ فرمایا ہے. کیونکہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی زندگی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ساڑھے واسطے ایک نمونہ ہے، ایک اسوہ حسن ہے. کیونکہ اسی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے
اور اطیع اللہ و اطیع الرسول دے مطابق اپنی زندگی دے شب و روز گزارنے نے موجودہ ماحول دے اندر ساڈے اس معاشرے دے اندر بڑے بڑے حاجی، بڑے بڑے نمازی، بڑے بڑے تہجد گزار، بڑے بڑے خطیب، بڑے مفتی، بڑے شیوخ اپنے آپ نال علامہ دا لفظ دا استعمال کروانے والے اور اپنا ثانی کسے نو نہیں سمجھن والے، جدو اسی انہاں دی زندگی تے نظر دوڑانے ہاں ویسے بڑے نیک لیکن اخلاق دے اتنے گندے، بول چال اتنا پیڑا کہ ویکھن والا بندہ، سنن والا بندہ انج سمجھدا ہے یہ بندہ بالکل بے دین ہے۔ اور یہ بیماری صرف دنیا دار لوگاں دے اندر نہیں، دیندار لوگاں دے اندر بھی بہت زیادہ ہے۔ اگر اپنے نالوں کسی طاقتور دے سامنے سی بولاں گے بڑے ہی با مؤدب بن کے، با ادب بن کے، اخلاق دے دائرے دے اندر رہ کے اپنے نالوں کمزور دے نال بولاں گے ساڈا بلڈ پریشر چھتی تیز ہو جاتا ہے۔ اسی کہنے جی یہ دا بی پی جڑا نا کنٹرول نہیں ہو رہا، کیونکہ انہوں پتا ہے کہ سامنا میرے نالوں کمزور ہے بیچارہ، اوتھے تے بی پی کمزور، اوتھے تیز ہونا ہی ہونا ہے۔ مزہ دے وے کہ ساڈا بلڈ پریشر اپنے نالوں طاقتور دے سامنے تیز ہوئے، لیکن وہ تے خود بخود ہی نارمل ہو جاتا بلکہ ڈاؤن ہو جاتا ہے۔ اگر میرے تیرے اندر اخلاق نہیں، اسی مؤدب نہیں، تے یاد رکھنا پھر دنیا دے اندر کسے میدان دے اندر بھی میں اور تسی کامیاب نہیں ہو سکتے۔ آج یہ ہوئی وجہ ہے کہ پوری دنیا دے اندر یہود و نصارہ غالب نے، مسلمان مغلوب نے، مسلمانہ نے اپنے اللہ اور اس رسول دی بات کو چھڑ دیتا ہے۔ ساڑھے اندر اخلاقیات کوئی نہیں، ساڑھی عادات، طور اطوار، رہن سہن دے طریقے، اللہ دی قسم اکثر تسی بھی معاشرے دے اندر ویکھ دے ہو، جڑا بندہ نرم گفتگو کرنے والا ہے نا، لوگ کہندے نے یار ایدی تے مٹھی بولی نے سارا جہان ہی لٹ لیا ہے، ایدی مٹھی زبان نے دشمن بھی اپنا کر لیا ہے۔ لیکن جدا کرخت ہوئے گا، جدی زبان دے اندر مٹھاس کوئی نہیں، او دے بیگانے تے بیگانے، او دے اپنے رشتہ دار بھی او دے تو دور ہو جاندے کہ یار انہوں تے بولن دا ہی نہیں پتا۔ وہ جو میں پنجابی جی کہندے نے تے اکھڑی کوہڑی واکو پیندا ہے۔ چاہے کوئی عالم ہے، اکثر میں دیکھے ہے علماء نو، کوئی بندہ مسئلہ دریافت کرے جے تے کو بابا ٹھیک ٹھاک ہے تے بڑے اچھے انداز نال سمجھان گے، جے بندہ ماڑا ہے تے ایویں کہن گے منہ چکی ہونا ساری زندگی تیری ایویں گزر گئی، تینوں پتہ ہی نہیں ہے مسئلے دا، تے دعویٰ سارے دا یہ کہ اسی پیر و مرشد مننے ہیں تے آمنہ دے لال محمد نو مننے ہیں۔ اوہ پھر جی دے نال محبت کریے او تے طریقے نو بھی اپنائی دے، اے نہیں کہی دا کہ ابو جی پیار بڑا ہے پانی آپ ہی اٹھ کے پی لو نلکے تو،
ایسا پیار، ایسی عقیدت کسے کم دی نہیں، بلکہ جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھے ہے، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنی نرم گفتگو کر دے لوگاں دے نال کہ مکے دے کافر میرے پیغمبر دی مٹھی بولی نو ویکھ کے سن کے تے نعوذ باللہ کہندے دیوانہ ہو گیا، مجنون ہو گیا، نعوذ باللہ پاگل ہو گیا۔ جیڑا پتھر ماردا ہے انہوں بھی سلامہ کردا ہے، جیڑا گالیاں کٹدا ہے او دے نال بھی ایسی بولی بول دے نے جی میں منہ وچوں پھول پہ گردے نے۔ لوگ دیوانہ کہنے لگ پہ میرے محبوب نو نعوذ باللہ، میرے پیغمبر دے بارے ایسے ایسے القابات انہاں دا انتخاب کر دے کہ یار دن رات اس بندے نو اور کام ہی کوئی نہیں، ہر ٹائم کدی متھے تے وٹ پیا ہی نہیں، تے ساڈے متھے تو وٹ کدی لتھا ہی نہیں، ساڈی پیشانی تے ہمیشہ شکم، لیکن دعوے بڑے۔ آئیے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے ایویں خلق عظیم دا مالک نہیں بنا چھڑیا، اللہ نے اپنے قرآن کے اندر اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماتے ہیں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ دوسرے مقام تے اللہ فرما رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اے میرے محبوبہ اساں تانوں خلق عظیم دا مالک بنا چھڑے آئے، اساں تواڈے اندر ایسا اخلاق پیدا کر چھڑے آئے، اللہ دی قسم نے اج دا مسلمان محبت دے دعوے کر دے، بڑے بڑے پڑھے لکھے، بڑے بڑے جاگیردار، بڑے بڑے وڈیرے تے اپنے آپ نو متقی کہن والے، لیکن انہاں دیاں بولیاں بڑیاں سخت نے، انہاں دا انداز بڑا سخت ہے، پیار والا انداز نہیں۔ جیڑا بندہ پیار دیاں بولیاں بولدا ہے، جیڑا بندہ بڑی نرم گفتگو کردا ہے، جیڑا بندہ مٹھی زبان بولدا ہے، او دے تے دشمن بھی او دے اپنے بن جاندے نے، بیگانے بھی اپنے بن جاندے نے۔ ساری دنیا دے اندر، علاقے دے اندر، معاشرے دے اندر، برادری دے اندر او دا چرچا ہون لگ پیندا ہے، یارو آ بندہ ساڈی برادری دا بڑیاں مٹھیاں بولیاں بولدا ہے، اپنی عمر تو جڑا وڈا ہے او دے نال بھی پیار نہ بولدا ہے، بچیاں نال پیار نہ بولدا ہے، کیونکہ اس نبی دے منن والا ہے جی دے بارے اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے آقا
مسجد نبی دے اندر تشریف فرمانے انج کر کے مسجد میرے نبی دے یاراں دے نال بھری ہوئی ہے کچی زمین مسجد دی کھجوراں دے نا پتیاں دی مسجد نبی دی چھت پئی ہے بلکہ جدو بارش ہوندی میرے نبی دی پیشانی گارے دے نال ایتھے مٹی لگ جاندی صحابہ دیاں پیشانیاں مٹی دے نال لپڑ جاندیاں لیکن انہاں دا اخلاق بڑا اعلیٰ سی آپس دے اندر بڑے نرم دل سن رحماء بینہم آپس دے اندر بڑے رحم کرنے والے اج دا مسلمان آپس دے اندر بڑا سخت ہے غیراں دا مقابلہ کی کرنا ہے یہ تے آپس دے اندر بولن تے جناب راسی نہیں ہوندا برادری دے اندر اپنے گھر دے اندر دوویں بھائی بھائی آپس دے اندر ایک دوجے دی گل برداشت نہیں کردے باپ بیٹے ایک دوسرے دی گل برداشت نہیں کردے آنا کائنات دے اندر کامیابیاں چاہنا ہے آمنے ناتے لال مسجد نبی دے اندر تشریف فرمانے ایک آن والا آمدہ ہے مسجد نبی دے اندر کھڑا ہو کے پیشاب کرن لگ پیندا ہے پیشاب کرن لگ پیندا ہے مسجد نبوی دے اندر میرے نبی دے یار انج کر کے دوڑ کے او دے والے جاندے نے اپنے ناتے لال فرماندے نے رک جاؤ اینو کچھ نہ آکھیا جے اینو مندا نہ بولیا جے اینو کچھ نہ آکھیا جے جدوں بندہ پیشاب کر کے فارغ ہو جاندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام حالانکہ میرے پیغمبر اپنے یاراں دے کولوں اونوں سزا بھی دلوا سکدے سن میرے پیغمبر او دے نال سب کچھ کر سکدے سن کیونکہ میرے پیغمبر دے یار میرے پیغمبر دے ایک اشارے تے کٹ مرن والے ایک اشارے تو دنیا نال ٹکرا جان والے میرے پیغمبر دے یار تے اونے جڑے میرے نبی نو کہندے سن سونیا حکم کرو کہ دریاواں اندر چھالاں مار دیاں گے تہاڈا پسینہ گرے گا تہاڈے یاراں دا خون گرے گا لیکن میرے آقا نے فرمایا اینو کچھ نہیں کہنا میرے پیغمبر نے انج کر کے اپنے کول بٹھایا ہے بڑے ہی مؤدب طریقے دے نال بڑے ہی پیارے انداز نال میرے آقا فرماندے نے او اللہ دے بندیا اے جڑی مسجد اے اللہ دا گھر پاک جگہ ہے اے پیشاب کرن واسطے نہیں بلکہ تے رب دیاں عبادتاں کرن واسطے بنائی ہے نبی دے یار ویندے نے آمنہ تے لال کنے پیارے انداز نال گفتگو کر رہے نے کیوں نہ گفتگو کرن اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا فرماندے نے صحابہ جے نو تسی جلدی نال روک دیندے یہ اپنا پیشاب روک لیندا یہ بیمار ہو جاندہ کل قیامت دے دن رب نو جواب کنے دینا سی کیسا انداز سی میرے محبوب دا کیا جے نو کوئی تسی روک دے یہ پیشاب کرن تو رک جاندہ انہوں کو بیماری لائق ہو جاندی کل قیامت دے دن رب نو جواب کنے دینا سی کیا میں تے توں کدی یہ سوچے بڑے اسی دعوے کر رہے جی میں الحدیث ہاں جی میں بریلوی ہاں جی میں سنی ہاں جی میں چشتی ہاں میں قادری ہاں کدی اپنے گریباں چ جھانک کے بھی اسی ویکھے کہ ساڈا انداز گفتگو کیسا ہے ساڈا دوسرے نال بیہیویئر کیسا ہے بولن دا ساڈا انداز تکلم کیسا ہے لیکن اسی کلمہ تے آمنہ تے لال نہ پڑے اللہ سانو صحیح معنی اندر نبی نال محبت کرنے والا بنا دے تے خالی نعرے نال گل نہیں بننی خالی جوش نال گل نہیں بننی ہوش نال گل بننی ہے تے عملی طور تے گل بننی اسی بڑے بات سننے ہیں بڑیاں تقریراں سننے ہیں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں درخت دے تھلے آرام کر رہے ہیں کیلولا فرما رہے ہیں دوپہر دا ویلا تے میرے محبوب دی تلوار انج کر کے نا درخت دے نال لٹک رہی ہے تے اون والا ایک آیا میرے نبی دا دشمن ہے
انہیں ویکھیا اج محمد صلی اللہ علیہ وسلم کلہ ہی قابو آ گیا ہے، تلوار بھی ہے، کوئی لاگے نظر نہیں آ رہا، انج کر کے تلوار پکڑ دائے، میرے پیغمبر نو اٹھان دائے، کہندہ محمد دس صلی اللہ علیہ وسلم اج میری تلوار کو لو تینو کون بچائے گا؟ آمنہ دلال فرما دینے، میرے آقا تبسم فرما دینے، مسکرا پہندے نے، میرے آقا فرما دینے مینو قتل دیاں دھمکیاں دین والے آ، تیری تلوار کو لو مینو بچائے گا تے 14 طبقاں دا بادشاہی بچائے گا۔ این میرے آقا آسمان والے اشارہ کر دینے، جدو اللہ دا نام لے آئے ایدہ ہاتھ انج کر کے کمب دائے، تلوار زمین تے ڈگ پہندی ہے، میرے آقا تلوار پکڑ لیں دینے، میرے آقا فرما دینے دس سن میری تلوار کولو تینوں کون بچائے گا؟ میں دیکھے کیا سی میرا اللہ بچائے گا، دس سن تینوں کون بچائے گا؟ انج کر کے ہاتھ بن لیندہ، مشرک سی نا، انج کر کے ہاتھ بن لیندہ ہے، کہندہ جی صرف تسی میں نو چھاڑ سکتے ہو اور کوئی نہیں بچا سکتا۔ آمنہ دلال فرمان دینے بڑے پیارے انداز نالے، ویک میرے پیغمبر دا اخلاق، ویک میرے پیغمبر دا کردار، ویک میرے پیغمبر دا انداز تکلم، ویک میرے پیغمبر دی گفتگو دا انداز، میرے آقا نالے مسکرا رہے نے، انج بول دینے جی میں جنا پھلاں دیاں پنکھڑیاں ڈگ دیاں نے، میرے آقا فرمان دینے اور جام تینوں معاف کر چھڑے آئے، انی گل سن دے تے نالی پڑھ دا اشہد اللہ الہ الا اللہ واشہد انک رسول اللہ۔ اور چار چفیرے پیام سونے دیاں تمانی، واہ بابا شمشان تیری عظمت بھی قربان جاما، اور چار چفیرے پیام سونے دیاں تمانی، خلق مٹھا سو شہد کر دیتا تمانی، اللہ لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے گنہگار اتے فضل غفار دام، نام محمد والا سینے نو ٹھار دا۔ چلو جی چلیے مکہ شریف جی، بیت اللہ دے اندر جس دام بانی حنیف جی، کالے تے گورے اتھے کوئی نہ ندار دا، نام محمد والا اتے کھلو کے سرام، انج کر کے جدو بندہ بیت اللہ دی دوسری تیسری منزل تے کھلوندہ ہے، اور اچھے کھلو کے سرام مارو تے آننی، اب جی پھر دے ویکھو عربی جواننی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دام، نام محمد والا سینے نو ٹھار دا۔ اے میرے پیغمبر داخل آگے کلمہ پڑھ کے مسلمان بن جاندہ ہے، کیوں؟ کیونکہ اللہ فرماتے ہیں نون والقلم وما یسرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ان کر
کے میرے نبی تے نبی دے یار سفر تے جا رہے ہیں، رستے دے اندر جناب رات ہو جاندی ہے۔ آمنا بلال علیہ السلام کچھ صحابہ مشورہ دیندے نے اللہ دے نبی جی آرام کر لئیے، رات دا بیلا ہے، نیند بڑی آئی ہے، سونیا محبوب پینج کریے ایتھے آرام کر لئیے۔ آرام کرن تو بعد صبح جدو ہوئے گی سفر جاری رکھیں گے۔ میرے آقا فرماندے نے مینوں ڈر ہے، مینوں خطرہ ہے کتے صبح دی نماز ضائع نہ ہو جاوے، سو جائیے کتے نماز دا وقت نہ نکل جاوے۔ میرے نبی دا پروانہ، میرے نبی دا جانے سارے، او کالے رنگ دا حبشے دے اندر وکھن والا، او میرے نبی دا غلام بلال جیڑا ہے کہندا ہے اللہ دے نبی جی ان کرو تسی سارے سو جاؤ، میں تہاڈا پیرا دینا وا بلال میں تیریاں شاناں دے قربان جاواں۔ اج کوئی پہرے دار کسے ڈی سی او دا پہرے دار ہے، اج کوئی پہرے دار نے کسے MP تے MNA دا پہرے دار ہے، اج کوئی پہرے دار ہے کسے مولوی تے خطیب دا پہرے دار ہے، اج کوئی چودھری تے نمبردار دا پہرے دار ہے، کوئی پرائم منسٹر کوئی پریزیڈنٹ دا پہرے دار ہے۔ واہ بلال اے تے غلام نے تے وکدا بکھندا آئے تے تو پہرے دار اس ہستی دے جس دے بارے اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے آقا فرماندے نے بلال ویکھ لویں کتے نماز نہ نکل جائے۔ بلال کہندے نے سونیا مینوں نا بڑا کنٹرول ہے اپنی نیند تے، نبی دے یار سو گئے، میرے محبوب بھی آرام فرما رہے ہیں کیونکہ سارے سوندے نے، نہیں سوندا تے آسمان والا رحمان نہیں سوندا، کیونکہ قرآن کہہ رہے ہیں اللہ لا الہ۔ ایت الکرسی پڑھ دے ہوندے نا کری ترجمے نہ پڑھیا کر، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ دنیا جہان تے بسنے والوں ساری دنیا سو جاندی ہے، لیکن جیڑا تیرا تے میرا رب ہے او سونا تے دور دی بات ہے، میرے رب نو تے اونگ بھی نہیں آوندی، اللہ نو اونگ بھی نہیں آوندی۔ سارے ستے نے، حضرت بلال او اونٹ دے ہوتے نا کجاوا جا بنیا ہوندا بیٹھن واسطے کاٹھی بنی ہوندی ہے، انہوں نال لا کے نا تے انج جناب سارے صحابہ دا پیرا دے رہے ہیں تے جناب جی میں دوسرے ستے تے بلال نو سماؤن والا کون ہے؟ بلال دی بھی اکھ لگ گئی، جناب بلال بھی سو گئے۔ صبح دا جناب نماز دا وقت نکل گیا، سورج دیاں شعاواں نکلیاں میرے محبوب دے چہرہ انور تے پئیاں، وہ چہرہ جس چہرے دے تذکرے قد نرا تقلب وجہک فی السماء، جس چہرے جیسا اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں۔ جدو سورج دیاں کرنا پئیاں نا میرے آقا دی آنکھ کھلی ویکھیا تے بلال ستا دے، کیسا منظر ہوئے گا یار، سارے نبی دے یار ستے نے، بلال بھی ٹیک لا کے جناب پوری نیند ستا ہے۔ میرے آقا نے جی ٹھوکر مار دینے بلال نو، او بلال ہے اور راکھیا ذرا اٹھنے سے او تو تے کہنا ہے مینوں بڑا کنٹرول ہے۔ حضرت بلال کہندے نے سونیا کدی بھی انی نیند غالب نہیں ہے جنی اج آئی ہے، تے جیڑے رب نے تانوں سوا چھڈیا تانوں نہیں اٹھن دیتا، اسے رحمان نے مینوں بھی سلا دیتا ہے۔ میرے محبوب نے تبسم فرمایا، ساڈے ورگا گھندا نہیں کسی دی ڈیوٹی لائی ہوئے، سارے تکاف نے ڈیوٹی لائی ہوئے مسجد دے خادم دی، لے بھی تو صبح سانوں اٹھاؤنا، جے اس بیچارے دی اکھ لگ جائے تے سارا دن پھر وہ دی خیر نہیں جنی دیر تک انہاں مسجد چ رہنا ہے۔ بھئی تیری ڈیوٹی لائی سی تینوں اتنا پتہ نہیں یار، وہ بھی تے انسان ہے، ساڈے کولوں جے وعدہ گھاٹا ہو جائے اسی معاف نہیں کردے، لیکن میرے پیغمبر مسکرا پہ، میرے پیغمبر ایڈے اخلاق دے نال پیش آئے، بلال نالے میرے آقا ول ویندے نے، نالے بلال دی اکھاں چوں آنسو نکل آندے نے۔
تے میرے پیغمبر نے ڈانٹیا نہیں، میرے پیغمبر نے اپنا انداز گفتگو دے اندر سختی پیدا نہیں کی تھی بلکہ نرمی پیدا کی تھی ہے۔ کیوں؟ اللہ فرماتے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اللہ پاک نے خلق عظیم دا مالک بنایا ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر نو بڑا عظیم اخلاق عطا فرمایا ہے۔ اللہ پاک نے میرے محبوب نو بڑا اچھا اخلاق جناب دے کے بھیجے ہے کائنات دے اندر، تاکہ لوگاں دے سامنے مثال بن جائے۔ آنا میں تے تمہیں اپنا اخلاق اچھا کر لئیے، اپنی گفتار جناب انداز گفتگو انداز تکلم جیڑا اینو نرم کر لئیے۔ جدو نرم کر لوانگے اللہ دی قسم جناب غیر بھی اپنے بن جان گے، لوگ دائرہ اسلام دے اندر آن لگ پین گے۔ حضرت ابو سفیان جے مسلمان نہیں سن ہوئے، انہاں نے لوگاں دے اندر یہ جناب اعلان کر دیتا کون جڑا اللہ دے نبی نو بازاراں دے اندر چل دے پھر دے نو نعوذ باللہ آمنہ دے لال نو قتل کر دین گے۔ ایک عرابی بندہ جناب وہ کہتا ہے میں قتل کرانگا مسلمانہ دے پیر نو نعوذ باللہ من ذالک میں حملہ کرانگا۔ ابو سفیان انہوں سارا سادے راہ بھی دیندہ ہے، تیر تلواراں بھی دے تلوار بھی دیندہ ہے، انہوں سواری دے انتظام کر کے دیندہ ہے۔ 6 راتوں سے بندے نے سفر کیتا ہے، طبقات ابن سعد دے اندر واقع ہے۔ 6 راتاں سفر مسلسل کردہ آیا نا میرے آقا علیہ السلام دے کول آکے جناب پوچھ دائے آمنہ تے لال کتھے ملن گے؟ تے میرے آقا علیہ السلام پتہ چل رہا ہے کہ مسجد دے اندر نے یہ بندہ جناب مسجد دے اندر جا رہے ہیں، ادھر اللہ پاک نے آسمان تو وحی کر دیتی ہے اے میرے محبوبہ فلاں بندہ تواڈے قتل دا ارادہ لے کے آ رہا ہے۔ میرے آقا فرماتے نے او میرے او یارو حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے کول بیٹھے نے، ادھروں اے بندہ جڑا قتل دا ارادہ لے کے آ رہے ہیں۔ آمنہ دے لال فرماتے نے آ جڑا بندہ آ رہے ہیں اے میرے قتل دے ارادے دے نال آ رہے ہیں۔ اے نبی دا یار نبی دا پروانہ ان کر کے اگے دوڑ گئے، انہوں جناب پکڑ دائے، او دے اوزار بم دے وچوں خنجر نکل دائے، او دے بعد ارادے دا پتہ چل جاندے، نبی دے یار انہوں پکڑ لیندے نے، آمنہ دے لال دا پروانہ پکڑ لیندہ ہے۔ میرے آقا فرماندے نے انہوں چھڑ دے ہو، انہوں کچھ نہ آکھے آجے۔ نبی علیہ السلام نے کول بلایا جاندے، میرے آقا علیہ السلام فرماندے نے 10 کیڑا ارادہ لے کے آیا سے، سچ بولے گا تے تیرا فائدہ ہو جائے گا۔ حالانکہ اللہ پاک نے اپنے نبی نو 10 دیتا جی، ایک اللہ دے نبی جی ابو سفیان نے میں نو بھیجے آئے، میں تواڈے قتل دا ارادہ لے کے آیا سا، میں تواڈے کولوں امان چاہنا ہوں۔ آمنہ تے لال مسکرا پیندے نے، میرے آقا نے نو کوئی گال نہیں کڈی، انہوں جناب کوئی مندہ نہیں بولے۔ میرے پیغمبر علیہ السلام بڑے ہی پیارے انداز دے نال بڑے ہی اچھے انداز دے نال یہ دے نال پیش آمدے نے۔ میرے آقا فرماتے نے جا میں تینوں معاف کر دیتا ہے، اور میرے نبی دا اخلاق ویکھ کے میرے پیغمبر دا کردار ویکھ کے اوتھے ہی کلمہ پڑھ لیندا تے مسلمان بن جاندا۔ اوے میرے نبی دا اخلاق ویکھ کے غیر مسلم بندہ جیڑا مسلمان بن جاندا ہے۔ کیوں؟ کیونکہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ آئیے تجھے مقام دے سورہ آل عمران دے اندر اللہ پاک فرماندے نے اے میرے محبوبہ اگر تواڈا اخلاق اچھا نہ ہوندا، اگر تواڈا انداز گفتگو اچھا نہ ہوندا، اللہ فرماندے نے فبما رحمت من اللہ لنت
لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر وإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. اگر تہاڈا اخلاق چنگا نہ ہوندا تہاڈے اپنیاں بھی تہانوں چھڈ جانا سی. اے میرے محبوب نو کون کہہ رہے نے؟ اللہ. کہ محبوبہ اگر تہاڈا انداز، تہاڈا اخلاق، تہاڈا کردار اچھا نہ ہوندا بیگانے تے بیگانے تہاڈے اپنیاں نے بھی چھڈ جانا سی. تے اسی ذرا سوچئے ساڈے معاملات کیسے نے؟ اسی کہنے ہاں نا نا او بھائی ساڈا تے بلڈ پریشر ہی بڑا تیز ہو جاندہ ہے. اللہ میرا تے تہاڈا اخلاق اچھا کر دے. تساں واقعہ کئی دفعہ علماء کو سنیا ہونا ہے کہ یمامہ دا سردار حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں ہوئے، مکے کے اندر جا رہے ہیں عمرہ کرنے واسطے، تے میرے نبی دے یار جدو مدینے دے کولوں دی ثمامہ چودھری اپنے علاقے دا سردار ہے، جدو گزریا تے نبی دے یار پھڑ کے لے آئے، قافلہ لٹ لیا کے تے مسجد نبی تے تھم نال بن دیتا ہے. چودھری بندہ سی، تھانوں پتا چودھریاں دی پھر اپنی جناب انا ہوندی ہے. میرے آقا نبی دے یاراں نے دسیا سونیا چودھری لیاندہ پھڑ کے تے مسجد نبی تے تھم نال بن دیتا ہے، رسیاں نال جکڑے تے آمنہ دے لال جا کے کہندے نے ثمامہ کی حال ہے تیرا؟ ثمامہ اکھڑی کوڑی وگو کو بولیا ہے، کہندا چھڑ دے گا تے گل چنگی ہو نہیں تے بدلہ لین والے بڑے نہیں. میرے آقا فرماندے نے ثمامہ ویکھ میرا شہر مدینہ کیڈا سونا ہے. ثمامہ پتہ کی کہندا کو؟ کہندا نعوذ باللہ جڈا پیڑا شہر مدینہ کائنات تے ہور ایڈا پیڑا شہر ہے ہی کوئی نہیں. میرے آقا نے اگوں حالانکہ ٹھوک سکتے ہیں نبی دے یار تیار بھی بکواس کیویں کر رہے ہیں، کیویں بول رہے ہیں؟ وہ تو مسلمان تے ہے نہیں سن، یہ کیسا بولتا ہے؟ کیویں دا انداز تکلم ہے میرے محبوب دے نال؟ ہائے ہائے. میرے آقا فرماندے نے بھی چپ. میرے آقا فرماندے نے ثمامہ یار اپنا چہرہ تے اتے کر، اور ویکھ ہوئے میرے چہرے وال تے ویکھ اللہ نے ایسا چہرہ کائنات تے بنایا ہی کوئی نہیں. وہ ایک باری ثمامہ ویکھتے صحیح، ثمامہ اوویں پیڑا بول ہی بولدا ہے. ثمامہ نعوذ باللہ پتہ کی کہندا ہے؟ کہندا ایڈا پیڑا چہرہ کائنات تے ہور کوئی نہیں، ایڈے لفظ پیڑے بول رہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرا رہے نے. میرے آقا فرماندے نے کوئی گل نہیں ثمامہ، کوئی گل نہیں. نبی پاک جان لگے کہندے نے او میرے او یارو ثمامہ دا جیڑا کھانا ہے کسے کرو نہیں آئے گا بلکہ محمد دے کرو آئے گا. اللہ اکبر کبیرہ. دشمن دا کھانا نبی پاک دے کرو. جیڑا کہندا تیرے شہر جیسا، تیرے گھر جیسا، تیرے نام جیسا، یعنی کیڑی ایسی سخت گل ہے جیڑی انہیں نہیں کیتی. لیکن میرے آقا فرماندے نے ثمامہ کھانا میرے گھروں ہی تیرا آئے گا. انج روٹیاں جاؤں دیاں نال جناب دودھ آیا تے ثمامہ کھاندا ہے تے نبی دے یار ویندے نے ثمامہ مسجد نبی دے تھم نال بننا ہے. دوسرا دن ہوندا ہے میرے آقا پھر ثمامہ کول آئے، آگے کہندے نے او ثمامہ کیف الحال، کی حال ہے تیرا؟
سماما وہی جواب دینا جڑا پہلے دن دیتا سی، بلکہ وہ نالوں گرم ہو جاندہ ہے، کہندا میں تینوں کل بھی کیا چھڑ دیویں گا تے گل چنگیو، تینوں پتہ ہے میں چودھری بندہ ہاں، میں سردار ہاں، بدلہ لین والے بڑے نے۔ میرے آقا فرماندے نے سماما کوئی گل نہیں، تیسرا دن ہوندہ ہے، پھر میرے پیغمبر سماما دے کول آ کے بیندے نے، او سماما دس تے صحیح نہ تیرا کی حال ہے، تے بابا جی لکھ دینے سمسام، اوہ تیسرے دن سرور بیندے کول نے، کیویں سماما تیرے کوڑے جے بولنے، اتاں تے ویکھ کنیاں اکھیاں امبولنے، شہر مدینہ جتھے رحمت غفار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ تیسرا دن ہوندا ہے تے میرے آقا فرماندے نے، اوے سماما ویکھدے صحیح نا، سماما کہندا سماما جیڑا شہر مدینہ سنا جا میرا ساڑ جاندہ سینہ نام تیرے تھی مینوں ڈاڈائی کینہ شکل نہ پاوے تیری، شکل نہ پاوے تیری، کال جا ساڑ دی۔ سماما کہندا مینوں چھڑ دے، کوئی گل نہیں، بدلا لین والے بڑے نے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے، اوے میرے نبی دے یار ویکھ رہے نے، میرے آقا فرماندے نے، او میرے او پروانے او میرے جان سارو، انج کرو سماما نو چھڑ دے، او چھڑ دے جدوں حکم نہ دیتا سرکاراں نو، اوے کار نو جاوے ملے، اوے دوستاں یاراں نو، کھولیا صحابہ ملیا، حکم شاہنا سی، نکل مدینے سماما ہویا روانہ سی۔ این کر کے سماما نکلدا ہے، سماما دیاں بیڑیاں کھول دیتیاں جاندیاں نے، رسے کھول دیتے جاندے نے، این سماما مسجد نبی چو باہر نکلدا ہے، جاندا ہے کہ باغ دے اندر بہ کے سوچن لگ پیندا ہے، کہندا نبی دے یار نبی دے پروانے، دل کردا تے میری گردن اڑا کے رکھ دیندے، میں سخت بول بولدا رہا ہاں، او بڑیاں مٹھیاں بولیاں بولدا رہا ہے، او تے میرے ول ویکھ کے ہسدا ہی رہا ہے تین دن، اونے کوئی انج کوڑا بول نہیں بولیا، تے سماما اوتھے ہی کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا، اوتھے ہی کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا، دشمن دے انج نہیں کوئی رہن کماوندا، میں کرتا رہا سختی پر نرمی کماوندا، خلق گواہی دیندائی احمد سجیار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ کر کے سماما سوچ دے واپس ہوندا ہے، انج میرے نبی مسجد نبی دے اندر بیٹھے نے، صحابہ اندر انج پہ پھبدے نے جویں آسمان دے ستارے اندر 14ویں رات دا چن پہ پھبدا ہے، انج مسجد نبی دے اندر بیٹھے نے، نبی دے یار کہندے نے سونیا ادھر تے ویکھو، میرے آقا فرماندے نے کی ہویا، کہندے سونیا سماما آ گیا ہے، سونیا سماما آ گیا جی، جنوں کھولے جی جدیاں رسیاں کھولیاں جی۔ نبی پاک سماما والوے کے مسکرائے، سماما گیا، میرے آقا فرما دینے او سماما چودھری، او تیریاں تے رسیاں کھول دیتیاں سن، تیریاں تے بیڑیاں ہتھ گڑیاں کھول دیتیاں سن، پھر آگے ہیں
تے سماما کہندا نالے رو پیندا کہندا اللہ دے نبی جی ہتھاں دیاں ہتھ کڑیاں تے کھول دتیاں جے پر میرے دل نو اپنے اخلاق دے جندرے مار لے جے تے نالے سماما کہندا پڑھا دیو کلمہ مینوں کر لو مرید جی پڑھا دیو کلمہ مینوں کر لو مرید جی اللہ سچے دی سچی مننا توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہ گئی گنجائش انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی کل کے جدو کلمہ پڑھایا ہے اس ماما جڑا اکھڑیاں بولیاں بولدا سی ہن سماما میرے نبی دے چہرے والی ویکھی جا رہے آئے سماما نال روئی جا رہے آئے تے نالے کہندا سونیا اگے تے میں اپنی مرضیاں کردا ساں کیونکہ قرآن ہن کہہ رہے آئے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما سونے آگے میری مرضیاں سن ہن کی دیاں مرضیاں نے اللہ دیاں تے سونے تہاڈیاں دسو مکے چلیا سا عمرہ کرن جاواں کہ نہ جاواں ہائے ہائے اے او سماما جڑا گل نہیں سی سندا تے میرے آقا فرماندے نے سماما جا کوئی گل نہیں عمرہ کرن واسطے گیا ہے تے جا ٹر جا سماما جا رہا ہے مکے اللہ تانوں بھی لے جائے سماما مکے جا رہے ہیں مکے دے چودھریوں نو پتہ چل جاندا ہے کہ چودھری نبی دا مرید بن گیا ہے چودھری نبی دا دیوانہ بن گیا ہے سارے کہندے سماما اسی سنیا تو سابی ہو گئے ہیں سابی کہندے سی بے دین بندے نو او سماما تو سنیا سابی ہو گئے او باپ دادے دا دین چھڑ دیتا ہی جی میں آج کسی نو کہو یار یہ ساریاں رسماں چھڑ دے ہوندا لے ساڈے پیو دادے بھی تے انج ہی کردے رہے اور جدوں اللہ اور اس رسول دی بات من لئیے نا پھر اپنی مرضیاں چل دیاں نہیں مسلمان پتہ کینوں کہندے نے مسلم اونوں کہندے نے جویں اس اونٹ نو کہندے نے جویں اونٹ دے نک دے اندر نکیل ہوندی ہے نا تے مالک دی مرضی تو بغیر اونٹ نہ ادھر جا سکدا ہے تے نہ ادھر جا سکدا ہے جدو بندہ کلمہ پڑھ لوے پھر انہوں نکیل پہ جاندی ہے پھر وہ اپنی مرضی نہیں کرتا بلکہ اللہ تعالیٰ دے رسول دی مرضی دے مطابق زندگی گزارتا ہے اے سماما کہندا ہے ہن تے میں دیندار بنیا تے ایک گل یاد رکھو مکے والے ہو اگے تانوں کنک میں بھیجدا سا نا اج تو بعد کنک ملے گی تے میرے محبوب دیاں جتیاں چ ملے گی ہن تانوں گندم نہیں دیاں گا میں ہن گندم ملے گی تے میرے نبی دے قدماں دے وچوں ملے گی جناب سماما ٹرکاں دے ٹرک بھیجدا سی جناب اٹھاں دیاں قطاراں بعد یہ نہ پوچھن لگ پیا جدوں ٹرک ہیگے سی یعنی اینے بھیجدا جویں ٹرکاں دے ٹرک جاندے نے اٹھاں دیاں قطاراں جاندیاں گندم دیاں ادھروں جناب سماما نے غلہ بند کر دیتا ہے او سماما ہے نا جڑا کہندا سی ایڈا پیڑا شہر تے ہور لگدا ہی نہیں جڈا مدینہ ہے ہن سماما کہندا ہے کنک بھی میرے نبی دیاں جتیاں چ ملے گی ہائے ہائے اے مکے دے اندر قید پہ گیا لوگ چمڑا کھان تے مجبور ہو گئے لوگ جناب چمڑا پہ کے کھان تے مجبور ہو گئے نے تے سماما کہندا ہے ہن نبی دیاں جتیاں وچوں کنک ہتھ آوے گی بھیجاں گا تائیوں جے سرکار فرماوے گی قوم کفار دانا ایک نہ پاوے گی چلے گی مرضی تھے احمد سردار دی جو کہ مدینے والی
सीने नू ठार दी। मक्के दे अंदर कैद पै जांदा है, कहंदे ने शमामा ओ शमामा दे दे कणंग। शमामा कहंदे ने नहीं नहीं उस नबी दियां जुत्तियां च मिलेगी जिस नबी नू मार मार के मक्कियों कढ़िया साजे, तंग इन्ना कर दिता सी, मक्का छड़ दिता सी। हुण मक्के वाले सारे मीटिंग बह जांदी है, कहंदे ने जी करो आमिना दे लाल कोल चलिए जाके तल्ला मारिए, आखिर ते तेरे दादके भुख नाल मर गए, कणक दे दे शमामा नू आर्डर कर दे। वमा काना लिल मुमिन वला मुमिनतिन इज़ा क़ज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकूना लहुमुल खियरतु मिन अमरिहिम व मन यअसिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ला ज़लालन मुबीना। मोमन मरद ते मोमना औरत जदों कलमा पढ़ लैन ते फैसले फिर किहदे चलदे ने? अल्लाह दे चलदे ने। इंज करके जनाब सारे मीटिंग बुलाई है। एक बुढ़ा जिहा बाबा, तुहानूं पता बाबे बड़े गवेड़ी हुंदे ने, वो बाबा कहंदा भाई किहड़े मूँह नाल नबी पाक कोल जाना जे? जदों तुसीं शेबे अबी तालिब च नबी पाक नूं कैद कीता सी, नबी ते नबी दीयां बेटियां दरख्तां दे पत्ते खांदे रहे, एक दिन नहीं 2.5-3 साल दा तवील अरसा, ते केड़ा मूँह लैके जाओगे? बाबा कहंदा जे उत्थे गया गल ही ना मनी सोहणे ने ते अपने को पल्ले रहेगा कुछ? उन्हें कहा इंज करो, बाबा कहंदा खत लिख दिओ नबी पाक नूं, खत लिख दिओ, चिट्ठी लिख दिओ ते कासद भेज दिओ, और मैनू बाबा कहंदा मैनू उम्मीद है वो एडा नरम दिल है, उन्हें चिट्ठी भी पिछा मोड़नी नहीं। साडे वर्गा गुंदा तो कहना तरसा तरसा के मारो ना सरा इन्हां, हुण ते पता लगेगा, हुण ते गेड़ा देण दा टाइम आया है। ये बाबा कहंदा नहीं नहीं खत लिख दिओ, ते इंज करके खत लिख देने मेरे महबूब वाल मदीने दे अंदर। खत लिखिया जांदा ओए पहुंचे कासद हजरत चिट्ठी पढ़ावंदे हाशमी मक्की रो रो अर्ज़ा सुनावंदे। ये जनाब चिट्ठी दा उन्वान की है? इंज करके मक्की हाशमी जड़े ने रो रो के अर्ज़ा सुना रहे ने। ओए मक्के विच कहद पिया लोकी कुरलावंदे, कर लईए कणक बंद नजदी सरदार दी, चौक हबीब वाली सीने नू ठार दी। खत दे उत्ते लिखिया अल्लाह दे नबी जी तेरे दादके भुख ना मर गए ने, और तेरे यार शमामा ने कणक बंद कर ली है, ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम पढ़दे ने दादके भुखे तेरे देंदे दुआइयां ने। इंज खत दे उत्ते लिखे आए ओ सुने महबूबा ओए दादके तेरे भुखे देंदे दुआइयां ने, सख्त तकलीफां बालां वड्डियां पाइयां ने, चाचियां ते फुफियां तेरियां भाणजियां ते तायां ने, रोवण आवाज भुख वल वल पई मारदी, चौक हबीब वाली सीने नू ठार दी। इंज करके जो चिट्ठी पढ़ने वाला चिट्ठी पढ़ रहा है ते मेरे आका अपने दादकियां दी हालत सुन के रो पैंदे ने। रो रो के चिट्ठी सुनी पीर जहान दे, मेरे आका रोई जा रहे ने। हाय हाय मेरे दादके भुखे ने कैसा अखलाक के मेरे नबी दा। रो रो के चिट्ठी सुनी राहबर जहान दे, मक्की कफारा उत्ते तरस ने खावंदे, फौरन समम वाल खात लिखावंदे। आई चिट्ठी तरफ मदनी दरबार दी,
आका फौरन समामा वाल चिट्ठी लिखते हैं। उदों टैलीफोन तो है कोई नहीं सन, मोबाइल तो है कोई नहीं सन। चिट्ठी लिखी है मेरे महबूब नाले रो रहे ने, ये वो ने मक्के वाले जिन्हें मेरे नबी नूं इन्ने दुख दिते ने कि बंदा सोच भी नहीं सकता। अज खत लिखा तो मेरे नबी नाले खत सुन रहे ने, नाले मेरे आका रो रहे ने। ते मेरे आका पता की लिखते ने समामा नूं, कहंदे ने बाद सलाम नहीं दोस्ता मेरे मैं सुनिया अनाज तू मक्के जावन तो घेरिया, सुन दे चिट्ठी सराम लाई न देरिया, भेज दे खलाम तरफ मक्के तैयार दी, चौक हबीब वाली सीने नू ठार दी। मेरे आका फरमांदे ने ओ समामा मैं सुनिया तू कणक रोक लीए, जान दे कणक जान दे। नाले किमने ने हरम दे मुजावर पास काबे दे डेरे ने, भावे ने काफर पारे दाद के मेरे ने। मेरे आका फरमाते ने ओ समामा मैं सुनिया तू कणक बंद कर लीए, ए हरम दे मुजावर पास काबे दे डेरे ने, भावे ने काफर पार ताज के मेरे ने। हरम दे गवांडी अज भुख ने घेरे ने, एडा नहीं गुस्सा आदत नेक अबरार दी, चौक हबीब वाली सीने नू ठार दी। जो समामा नू पता चलता है कि मेरे महबूब ने मेरे वाल रुका भेजा है, समामा नाल रुका पढ़ता है। हाय हाय कैसा मंजर होना है कि पहलों जी गल नहीं सी सुनते, ओदी खातर कणक भी बंद कर दी। समामा कहते ने यही तो मैं चाहता सा मेरे नबी दी जुत्तियां च उन्होंने कणक लभे। अज मैं इन्होंने दसना है जिस नबी नूं तुसीं मक्कियों कढ़िया सी, अज ओदियां इजाजतां नाल ओए पहुंची जद चिट्ठी शाम खुशी विच आंदा। इंज करके समामा जदों चिट्ठी पढ़दा है ओए पहुंची जद चिट्ठी शाम खुशी विच आंदा, चुम चुम चिट्ठी ताईं अखियां नाल लावंदा, चुम चुम चिट्ठी ताईं अखियां नाल लावंदा। अखलाक नबी दा वेख के सदके हो जावंदा, तन नबी दा जेड़ा रहमत सत्तार दी, चौक हबीब वाली सीने नू ठार दी। समामा मेरे नबी दा अखलाक वेख नाल चिट्ठी पढ़ रहा है, नाले चिट्ठी चुम चुम के अखा नाल ला रहा है। कहंदा ओ मक्के वालिओ ओ मैं सदके जावां मेरे महबूब ने मेरे वाल चिट्ठी लिखी है, जाओ जेड़ी कणक मैं रोकी सी मैं अपने नबी दे एक इशारे ते सारी गंदम भी मक्के भेज दिया। मेरे नबी दा अखलाक वेख के इस वास्ते सानू भी चाहिए कि असी अपनी इस जिंदगी दे अंदर पता नहीं केड़े वेले सानू मौत दा पैगाम आ जाए, ऐसी मिठी बोली बोल, ऐसी मिठी अंदाज दे नाल गुफ्तगू कर कि तू कबर विच पिया होवे ते लोग कहण किड्डा सोहना बोल बोलदा सी, जदों बोलदा सी फुल्ल ही घेरदा सी। क्योंकि जिहदा अखलाक चंगा होवे दुनिया याद करदी है ना, वो बोलो दुनिया याद करदी कि नहीं? ते मिट्टी दे विच असां जाना ही जाना है, वो मिट्टी होना। जरा गौर कर, ओए मिट्टी दा तू मिट्टी होना ते कादी बल्ले बल्ले, ओए अज मिट्टी दे उत्ते बंदिया ते कल मिट्टी दे थल्ले, ओए मिट्टी दा
ओए मिट्टी दा तू ओए मिट्टी होना ते कादी बल्ले बल्ले ओए अज मिट्टी दे उत्ते बंदिया ते कल मिट्टी दे थल्ले ओए जात नहीं पुछनी तेरी ओ ते नहीं किसी ने पूछना तू बाटे डोगरे वाला है खाए केड़ा है ओए जात नहीं पुछनी तेरी ते मंजा चुक दिया लानी नहीं देरी ओए जात नहीं किसे ने ओए पुछनी तेरी ओए मंजा चुक दिया ओए लानी नहीं देरी ओ तू मिट्टी है ते मिट्टी दे अंदर जाना ते बन जानी ठेरी ओए दुनिया दिल ओए चार दिहाड़े ते की इथों लै जाना ओए दुनिया दिल ओए चार दिहाड़े ते की इथों ही लै जाना ओ यार बना लै ओए कमली वाला जे तू जन्नत जाना ओए दुनिया दिल ओए चार दिहाड़े ते किया इथों लेना ओ यार बना ले कमली वाला जे तू जन्नत जाना ओए करना मेरी मेरी ना मेरी ते ना तेरी ओए चार दिनां दा ओए मेला फिर मिट्टी दी तू ढेरी ओए नब्बी बुकी मिट्टी इन्हें मिट्टी दी बुक नप के ओए नब्बी बुकी मिट्टी ते पांदे ते करदे ने ढेर उचेरा ओए पढ़ दुआवां करानू जांदे ओए पढ़ दुआवां ओए करानू जांदे फिर परत नहीं पांदे ओए फेरा ओए टुर जाना है छड़ के सजनों ओए एक ना एक दिन ते जाना ही जाना है ओए टुर जाना है ओए छड़ के सजनों ओ जरा गौर कर ओए टुर जाना है ओए छड़ के सजनों ते हसदा वसदा ओए वेड़ा ओए जामन वालिया फिर मुड़ के नहीं आना ये जोगियां वाला ही फेरा ओ मेरे वीर मेरे बराबर अगर कामयाबियां चाहना है अगर अपना अखलाक चंगा कर ले अपना अंदाज तकल्लुम ठीक कर ले अपनी अंदाज गुफ्तगू ठीक कर ले लोग तेरे जाम तो बाद कहन बड़ियां मिठियां बोलियां बोलता सी जो तेरा ते मेरा अखलाक अच्छा होएगा तेरा ते मेरा किरदार अच्छा होएगा तेरी ते मेरी गुफ्तार अच्छी होएगी जो कबर अंदर चले जाएगा लोग नाले दुआवां करनगे नाले कहणगे बड़ा ही चंगा हुंदा सी लोग दुआवां करनगे नाले कहणगे बड़ियां मिठियां बोलियां बोलदा सी अगर तेरा ते मेरा अखलाक अच्छा ना होया लोग तेरे गिले करनगे जो दुनिया ते गिले करनगे कबर अंदर भी तेरे ते औखियां घाटियां होणगियां जो लोग दुनिया ते तेरियां तारीफां करनगे अल्लाह तेरे सारे गुनाहां नूं मुआफ करके तेरी कबर नूं जन्नत दा बाग बना दे
اللہ میرا تے تہاڈا اخلاق اچھا کر دے. اچھی آمین کہہ دیو. اللہ سانو نرم لہجے دے نال گفتگو کرنے دی توفیق عطا فرمائے. اللہ سانو نرم کر دے. اللہ ساڈے دلاں نو نرم کر دے. خدا دی قسمیں اگر ساڈے دل نرم ہوندے اج فلسطین دے اندر اے بدماشیاں نہ ہوندیاں, کیونکہ اسی تے اپنے نو اپنے تو دور کر لیا تے بیگانے نو کدھروں قریب کرنا ہے. اج بیت المقدس قبلہ اول دے اندر یہودی درندے جڑے نے مسلمان بچیاں دے انہاں دے جناب فائرنگ کر رہے نے, راکٹ مار رہے نے. اسی جناب جلوس کتے کٹ رہے ہیں, کسے ریلیاں کٹ رہے ہیں, اور کٹڑیاں چاہیے نے, اپنی محبت کا اظہار کرنا چاہیے. لیکن یارو نرا ریلیاں نال گل نہیں بننی, نرا جلوساں نال گل نہیں بننی. انہاں دا مقام اپنی جگہ تے, او کردار اپنی جگہ تے, لیکن جب تک اسی اپنا کردار ٹھیک نہیں کریں گے, اپنے انداز بیان ٹھیک نہیں کریں گے, اللہ روتے رسول دے نال محبت نہیں کریں گے, صحیح معنی دے اندر اپنے دین دے جھنڈے نو بلند نہیں کریں گے, اسی یہودوں نے سارا دا مقابلہ کر سکتے نہیں. اسی تے بازار جانے اسی کہنے جی سانو تے پاکستان دی شے بڑی پسند ہی نہیں, اسی تے جناب جاپانی چیز لینی ہے, اسی تے جناب او چیزاں دی کوک پینی ہے جڑی اسرائیل نے بنائی ہے, اسی تے جناب وہ چیزیں استعمال کرنیاں نے, ساڈیاں کیتا ہی کچھ نہیں تے اسی کرنا کی ہے. اس واسطے میرے ویر میرے برادر اگر ہور کچھ نہیں انہاں واسطے کر سکتے, اوتھے جا کے لڑ نہیں سکتے. وہ تیرے تے میرے ملک دا صدر پتہ کی کہندا پچھلے دنوں دے اندر صدر علوی دا یہ بیان آیا, اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے, کمزور نے کی مقابلہ کرنا ہوندا ہے. یہ صدر کہہ رہا ملک دا ایڈا بزدل ہے کہندا ہے اسی انہاں دا مقابلہ کی کر سکنے ہم, اسی کمزوراں دا مقابلہ تے کر سکنے ہاں, تگڑیاں دا نہیں کر سکتے, تگڑیاں آگے جھکنا پیندا ہے. ہائے ہائے اے اس ملک دا صدر ہے جڑا ملک لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا ہے. اے اس ملک دا صدر ہے جیدی فوج پوری دنیا دی افواج دے نالوں قوی تے مضبوط ہے. اے اس ملک دا صدر ہے جڑا 56 اسلامی ملکاں دے اندر سپر پاور ایٹمی پاور کر لئی ہے. او جدوں کمانڈر ہی ایڈا بزدل ہوئے اوتھے عوام نے کی لڑنا ہے. اللہ دی قسم میرا تے ایمان ہے اور تہاڈا بھی ایمان ہے کہ اگر ایک ایک بندے نو بھی یہ فلسطین یا کشمیر دے اندر بھیجم تے بندے پیچھے رکن واسطے تیار نہیں, ٹھڈاں نال بمب بنن واسطے بندے تیار ہو جاندے نے. سن 65 دی جنگ اندر جدوں صدر نے کہا سی نا میرے سینے دے نال, صدر ایوب نے کہا سی میرے سینے نال بمب بنو, لوکاں آکھیا تسی کمانڈر جے پیچھے ہو جاؤ ساڈے سینے نال بنو. اے تے صدر کہہ رہا کمزوراں نے اسی کی مقابلہ کرنا ہے. ہائے ہائے وہ بھی تے 313 سن جن ابو جہل جیسے دیاں گردناں کٹ کے رکھ چھڑیاں. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میدان بدر دے اندر جدوں انج صفا مارنی ہے نا جنگ دیاں, دشمن دا مقابلہ کرنا ہے, کہندے نے ادھر میں ویکھیا تے ادھر بھی بال کھلوتا ہے, ادھر ویکھیا تے ادھر بھی بچہ کھلوتا ہے. حضرت عبد الرحمن ابن عوف کہندے نے میں کہا بھی چلو کوئی تگڑے بندے سجے کھبے کھلوتے ہوندے, اے ماڑے جا کھلوتے نے, بچے کھلوتے نے, انہاں کی کرنا ہے, میں تے پھس گیا بچیاں دے درمیان. ادھروں سجے پاسے جو کھلوتا پتہ کی کہندا ہے, کہندا چاچا ابو جہل کیڑا ہے. ہائے ہائے اینا جذبہ سی, پتہ کی کہندا حدیث دے اندر ہے, کہندا چاچا ابو جہل کیڑا ہے. حضرت عبد الرحمن بن عوف کہندے کی کہنا ہی, کہندا میں سنیا ہے وہ بے ایمان میرے نبی نو گالیاں کڈدا ہے. ادھروں کھبے پاسے والا کہندا چاچا ذرا دسی ہے وہ کیڑا ہی. حضرت عبد الرحمن بن عوف کہندے نے انہیں جنوں ابو جہل آ رہا سی, میں کہا پترو او جڑا سامنے سواری تے سوار جنا جی دھون آکڑی ہے اے جے. انہاں کہا چاچا پھر اج آ لینے اے تے پھیرا ہے, بچے سن. یہ ملک دا صدر کہہ رہا ہے اسی بزدل ہاں. وہ بچیاں نے جناب پھر جدوں ٹایا نا ابو جہل نو میدان بدر دے اندر, اللہ نے باہاں کولوں مروا چھڈیا. بچیاں نے ٹایا تے گردن کٹن لگا نبی دا یار. ابو جہل پتہ کی کہندا, کہندا تھلیوں کر کے تھوڑی جی کٹی پتہ لگے کسے سردار دی گردن پئی ہے. ایڈا بے ایمان سی, کہندا تھلیوں کر کے تھوڑی جی کٹھے آ جے. گل کرن دا مقصد ہے اے جنگاں ایمانی جذبے تے قوت نال لڑیاں جاندیاں نے. جدوں ایمانی جذبے تے قوت ہن آیا نا بندہ ملن واسطے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لبدا مسجد نبی اندر ٹر گیا. انہاں کہا مسجد نبی چ ہون گیا. حضرت علی نے کچی اٹ سرانے رکھی ہے تے جناب رب دا شیر ستا پیا. انہیں آخیا آ علی ہے, انہیں آخیا یہی علی ہے. اٹھا کر تے سکی روٹی کول پانی دے اندر بھیجی پئی ہے. وہ فرمایا علی تو اے کھانا ہے؟ وہ یار اے سکی روٹی کھانا ہے, چٹیل زمین تے پیا, زمین مٹی نال لبڑے ہیں تے جناب بڑے بڑے پہلوان تیرا نام سن کے وہ ڈردے نے. علی مسکرائے, وہ کہندے نے اے میری جسمانی طاقت ہے, دشمن دا مقابلہ ایمانی قوت نال ہوندا ہے.
دشمن دا مقابلہ ایمانی غیرت دے نال ہوندا ہے۔ اللہ ساڈے حکمراناں دے اندر بھی ایمانی غیرت پیدا کر دے، اللہ ساڈے اندر بھی ایمانی غیرت پیدا کر دے۔ اج نہ پورے پاکستان دے اندر ریلیاں ہونیاں چاہیے نے تاکہ انہوں نے پتہ چلے اللہ دی قسم بڑا ظلم ہو رہا جے، اور کچھ نہیں جے کر سکتے تے دعا ہی کر دیو اللہ نے یہودیاں نو تباہ و برباد کر دے۔